رمضان المبارک دے اندر سائیں دی فرمایا ولادت با سعادت حضرت حسن سائیں اما دے شکم دے وچوں بیت آمدن حضرت حسن سائیں دی پیدائش دیندی ہے جرا جنتی نوجوانے دا سردار ہوئے نبی دا نواسا ہوئے علی دا پتر ہوئے فاطمہ زہرا دا بیٹا ہوئے جڑا علی دی حویلی دے اندر جمدہ پیو ہوئے انہا کیا شان تے کیا مقام ہو سے رحمت والے نبی امام الانبیاء توانے میرے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی دے کول خبر پہنچ دیئے جو اللہ نے توالی بیٹی دے گھر دے اندر بیٹا عطا فرمائے رحمت والے نبی اپنے رحمت والے قدمہ دے نال چل کے حضرت علی تے فاطمہ زہرا دے گھر دے اندر تشریف گھن آویں جے دے گھر نبی ٹور کے ونجے ان گھرانے دا کیا مقام ہو سے جے دی حویلی دے اندر نبی ٹور کے ونجے ان دا کیا مقام ہو سے حضرت علی شیر خدا خاتون جنت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دے گھر رحمت والے نبی تشریف گن میں دن رحمت والے نبی امام الانبیاء آمنہ دے لال دے سامنے اپنے نواسے کو پیش کیتا گیا سفید کپڑے دے اندر لپیٹ کے رحمت والے نبی دے سامنے پیش کیتا گیا رحمت والے نبی امام الانبیاء آمنہ دے لال اپنے نواسے کو اپنے ہتھاں مبارک دو تے چاہ کے سینے دے نال لیندن آگو اے نبی دا نواسا ہے ایدو نبی دا سینہ ہے ایدو نبی دا نواسا ہے ایدو پیارے پیغمبر دا معطر سینہ ہے خوشبودار سینہ ہے نبوت دا سینہ ہے رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال اپنے نواسے کو چاہ کے کچھ دن علی اے دسا اپنے اس بیٹے تے میرے اس بیٹے دا نا کیا رکھی آئی حضرت علی عرض کرندن سیاں مائی دا نا عرب رکھیم جنگ جو رکھے بھی لڑن والا رکھے بھی تیرے میرے نبی آمنہ دلال فرمیدن علی میں محمد دا نا حسن پیا رکھے دا میں دا نا حسن پیا رکھے دا سونے نبی نے نا حسن رکھیا علماء کرام کتابہ دے اندر لکھ دیں فرمایا پوری کائنات دے اندر اللہ نے نا کو چھپا کے رکھیا فرمایا اللہ نے حسن کو بھی چھپا کے رکھیے حسین نا کو بھی اللہ نے چھپا کے رکھیے کائنات دے اندر پہلے اللہ دی دھرتی دے ہوتے کہیں دے پتر دا نا حسن تے حسین کوئی نہ فرمایا کائنات دے اندر جرا پہلا نا اللہ دی دھرتی دے ہوتے حسن تے حسین اے کہ علی دے پتر تے نبی دے نواسے دا نا ہے فرمایا میں دا نا کیا رکھے میں محمد دا نا حسن کیا رکھے نا تیرا پتر جاوے ایدہ نا ابا تجویز کریں دے تیرا پتر جاپ ہوئے ایدہ نا اممہ تجویز کریں دیئے تیرا پتر جاپ ہوئے ایدہ نا بابا تے نانا تے ماما رکھیں دے پتر جاپ ہوئے مسجد دا امام تے پیر نہ رکھیں دے قربان ونجا حسن تیرے جتے مبارک تو قربان ونجا نبی دا نواسا تیرے جتے مبارک تو فرمایا آیا علی دے گھر دے اندر ہے آیا فاطمہ زہرا دے گھر دے اندر ہے نا رکھن والا کائنات دا سردار محمد رسول اللہ ہے فرمایا ساری کائنات دے نا رکھن والے لوگ مختلف ہیں حضرت حسن دا نا او پیا رکھے دے جے کو اللہ نے تمام انبیاء تے تمام نبی دا سردار بڑا چھوڑی رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تیرے میرے نبی محمد رسول اللہ چھکے آنکھو حضور دا صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء تیرے میرے نبی آمنہ دلال اپنے نواسے دنا حسن رکھنے میں آج حضرت حسن دا تذکرہ خیر کرنے کیونکہ ای مہینے دے اندر حضرت حسن دی ولادت
ولادت با سعادت میں علی بھی منے دان حضرت علی دے پتر بھی منے دان نبی منے دان نبی دی آل منے دان نبی دے اصحاب منے دان الحمدللہ میں نبی منے دان نبی دی آل منے دان نبی دے اصحاب منے دان نبی دا گھرانا منے دان نبی دا یرانا منے دان نبی دا گھرانا بھی شان والا نبی دا یرانا بھی شان والا توجہ فرماؤ میں توجہ فرمائے تذکرہ خیر کرنے نبی دے نواسے حضرت حسن سیدہ حضرت حسن سید پیدا کرنا رحمت والے نبی نے نام مبارک رکھے گھٹی رحمت والے نبی نے لئیے اذان رحمت والے نبی نے دیتی ہے تیرا پتر جاوے اذان ابا دے اذان پھرا دے اذان مسجد دا امام دے یہ فرمایا پیر دے کول ونجے پیر اذان دے قربان ونجا نبی دے نواسے دے جتے مبارک تو علی دے بچڑے تو قربان ونجا رحمت والے نبی نے نہ مکہ دے اندر اذان دیتی ہے نہ مدینے دے اندر اذان دیتی ہے میرے نبی نے اذان دیتی ہے تے علی دے بچڑے دے کرنا دے اندر اذان دیتی ہے او کتنا کن مبارک حسن جنے دے اندر اذان رحمت والے نبی کھڑے دے دے حسن میرے میٹھے نبی نے اذان دیتی ہے میرے پیارے پیغمبر نے اذان دیتی ہے میرے پیارے پیغمبر رحمت والے نبی نے گھٹی لئی اللہ اکبر کبیرہ فرمایا جے رحمت والے نبی نے گھٹی لئیے رحمت والے نبی امام الانبیاء نے اذان دیتی ہے والمجھے بھی ہے حضرت حسین کربلا دے میدان دے اندر قرآن پڑھ دے گڑن حضرت حسن گھر دے اندر قرآن پڑھ دے بیٹھنا مسجد دے اندر قرآن پڑھ دے بیٹھنا یہ نان محمد نے اذان دیتی ہے تا حضرت حسن نے تراوی دے اندر قرآن سنائے حضرت حسین نے تراوی دے اندر قرآن سنائے حضرت حسن نے تراوی دے اندر قرآن سنائے اگو حضرت حسین نے نیزے دے ہوتے اللہ دے قرآن دی تلاوت فرمائی ہے اللہ اکبر کبیرہ توجہ فرماؤ میں نبی دے نواسے دا ذکر کرنا ہے حضرت حسن سید دا ذکر کرنا ہے اگو نبی سونا نبی دی آل سونی نبی دے اصحاب سونے اے او حضرت حسن سید کریمار حضرت حسن رضی اللہ تعالی عنہ گھر دے اندر تشریف فرمائے جنتی نوجوانے دے سردار تشریف فرمائے اتنا دیر دے اندر نکرانی تے باندھی حضرت حسن واسطے فرمایا روٹی گنتے ہم دیئے کھانا چاہ کے ہم دیئے حضرت حسن صحیح گوڑے من لگ دیئے فرمایا سالن تے شورا وغیرہ حضرت حسن صحیح دے کپڑے مبارک دوتے آپ ہم دے تے حضرت حسن صحیح نے غصے والی نگاہ لٹھئے سید نے آنکھ لٹھئے اگو سید نے آنکھ لٹھئے تے سید دی نکرانی نے اللہ دے قرآن دی تلاوت کی دیئے سید نے آنکھ لٹھئے اللہ اکبر کبیرہ توجہ فرما حضرت حسن نے آنکھ لٹھئے غصے دی حالت دے اندر آئینا تے حضرت حسن دی نکرانی نے اللہ دا قرآن پڑھے بسم اللہ الرحمن الرحیم والکاظمین الغیظ سبحان اللہ نکرانی نے اللہ دے قرآن دی آیت پڑھی ہے کہ دی نکرانی ہے سادات دی نکرانی ہے کہ دی نکرانی ہے حضرت حسن سید دی نکرانی ہے کہ دی نکرانی ہے نبی دے نواسے دے نبی دے گرانے دے نکرانی
حضرت حسن نے میں غصے دی نگاہ دیتی ہے تے نورانی قرآن پڑھ کے آدیے آج میں نبی دا نواسا آج دا قرآن تیرے لان محمد اترے وہ قرآن دے اندر لکھا کرے فرمایا مومن تے ایمان والے والقالمین الغید غصہ پیوے دن حضرت حسن فرمے دن میں غصہ پیا کیا لیے جرا قرآن تیرے نام محمد اتری ہے مجھے اندر لکھا کھڑے فرمایا مومن غصہ پیوے دن ایمان والے غصہ پیوے دن کاوڑ پیوے دن کاوڑ تے غصہ نقصان دے دے اللہ اکبر کبیرہ حضرت حسن صحیح نے فرمایا میں غصہ پی گیا والقرآن دی آیت دا ٹکڑا پڑھ دی والعافین عن الناس فرمایا اللہ دے نبی دے غلام دی اللہ دے نبی دے فرمایا نواسے دی نقرانی قرآن پڑھنی کھڑی والعافین عن الناس فرمایا ایمان والے لوگوں کو معاف کر دیں درگزر کریں دیں گالی بدھیں نہیں درگزر کر چھوڑیں دیں قرآن دا حکم ہے سنے نبی دا حکم ہے تیرے نانے محمد دا حکم ہے جرا قرآن تیرے نانے محمد تے اتریے حضرت حسن فرمائیں دیں وج میں معاف کر دیتا والقرآن مجید دی آیت دا ٹکڑا پڑھ دیے بسم اللہ الرحمن الرحیم والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ يحب المحسنین فرمایا دیئے اللہ دے قرآن پڑھتے سنے دی کریے کہ کو سنے دی کریے نبی دے نواسے کو حضرت حسن کو قرآن دی آیت پڑھ کے سنے دیئے آدھیے جڑے لوگ غصہ پی ونجنتے جڑے لوگ معاف کرنے میرا اللہ انہ دے نال محبت کریں دے اللہ دے قرآن دا فیصلہ ہے فرمایا تو اللہ دی مخلوق دو تیرام کرے سے اللہ دی مخلوق کو معاف کرے سے اللہ دا قرآن بیان کریں دے اللہ فرمائے دے واللہ يحب المحسنین فرمایا اللہ انہ دے نال محبت رکھیں دے توجہ فرما حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ فرمائیں دینا وجمت کو آزاد کر دیتا ہوں میں توڑے کڑو کچھنا چاہتا جنہیں دے بہاری دیون والے کو اتنا قرآن یاد ہے جنہیں دے برتن مجھن والے کو اتنا قرآن یاد ہے جنہیں دے بندے کو اتنا قرآن یاد ہے جنہیں دے نکرانے کو اتنا قرآن یاد ہے انہیں دے سردار کو کتنا قرآن اللہ سے انہیں دے سردار کی میں قرآن دے نال زندگیاں گزرے دے ہوں سے نال آؤ انہیں سارے سرداریں دی زندگی قرآن نالے اب سید و سنا لگدہ میں قرآن نالے یہ نبی نے کندے اندر اذان دیتی ہے نواسے نے کربلا دے میدان دے اندر سانگ دو تے قرآن پڑھ کے سنایا ہے یہ نبی نے کندے اندر اذان دیتی ہے میں نے بھی حضرت حسن سہی تراوی دے اندر اللہ دے قرآن دی بہار کھڑے کریں دینا تراوی دے اندر اللہ دا قرآن کھڑے پڑھ دینا تراوی دے اندر اللہ دا قرآن کھڑے سنیں دینا اپو گھر دے اندر بھی اللہ دا قرآن ہے حویلی دے اندر بھی اللہ دا قرآن ہے محلے دے اندر بھی اللہ دا قرآن ہے مسجد دے اندر بھی اللہ دا قرآن ہے بڑا رمضان دا مہینہ آ گیا میں اپنے پیر حسن دے حسین بیٹھے بھی ہے فرمایا تراوی دے اندر اللہ دے قرآن دیا بہارا کھڑیا لگ دیانا مسجد نبویت اللہ دے قرآن دے بہارے فرمایا
قرآن دی بارے پیر حسین قرآن سنے دے گڑے یاسین اچھے کہ آپ سبحان اللہ فرمایا یاسین والقرآن الحکیم حضرت حسن دا شان بیان کرنے نبی دے نواسے دا شان بیان کرنے کیونکہ ای مہینے دے اندر حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت با سعادت توجہ فرما کو نبی سونا تے نبی دی آل بھی سونی نبی سونا نبی دی آل بھی اللہ اکبر کبیرہ توجہ فرما تیرے میرے نبی دے نواسا حضرت حسن سارے رضی اللہ تعالیٰ عنہ فرمایا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جوانے جنہیں بارے نبی فرمے دن اے نواسا بیدا اے بیٹا بیدا فرمایا اے سید سردار سب کنوں پہلے سرداری دا جڑا ہے اللہ دے نبی نے تمغہ دیتا ہے میرے پیر حسن کو میں کو سردار کیوں نہ مننا میں ادا حضرت حسن کوئی منتے حضرت حسن دے فیصلے کوئی مننا حضرت حسن کوئی مننے تے حضرت حسن دے فیصلے کوئی مننے اللہ اکبر کبیرہ آنکھو جاؤ سبحان اللہ ایک دیوار حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ فرمایا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے کول تنگ دستی آ گئی ہے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے کول تنگ دستی تھی گئی ہے یہ تنگ دستی کیویں تھی گئی ہے فرمایا جتنا آویا اللہ دے نام دے اتے قربان کر دے وینا جتنا آویا اللہ دے نام دے اتے خیرات کر دے وینا جتنا آویا آؤ غریبوں غریبوں تے خرچ کر دے وینا مسکینوں تے خرچ کر دے وینا فرمایا اے او گھرانا ہے آپ تے بھوکے سمن دے لیکن ہم سے کو کریں نہ بھوکا سمن دیتانے اے او گھرانا ہے آپ تے فرمایا ساری ساری رات بھوک دے اندر نبا چھوڑے دے آنا لیکن غریبے کو بھوکا نہ سمن دے آنا یتیم کو بھوکا نہ سمن دے آنا مسکین کو بھوکا نہ سمن دے آنا فرمایا اے نبی دے آل دا او گھرانا اے وے دنیا والے ہو فرمایا جڑا این دروازے تے آئے فرمایا تو نبی دی سنت بھی مل گئی ہے تے نال دولت بھی مل گئی ہے جڑا این دروازے تے آئے کدہیں خالی نہیں گیا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نبی دے نواسائنا فرمایا جنتی نوجوانے دے سردار تنگ دستی آ گئی ہے جتنا پیسہ دے اللہ دی مخلوق تے خرچ کر چھوڑیں دینا صدقہ کر چھوڑیں دینا تے دے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ آنکھو جا چھکیا صلی اللہ مسجد گونج اٹھے صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی فرمین دینا جڑا بندہ صدقہ کریں دے اللہ کو بری موت کو محفوظ فرما گن دینا جڑا بندہ صدقہ کریں دے میٹھے نبی فرمین دینا اللہ کو بری موت کو بچیں دینا تے اللہ دے غضب تے اللہ دے کار کو بندہ بچوے دے اگر کوئی بندہ دے میں اللہ دے غضب کو بچا اللہ دے کار کو بچا میٹھے نبی فرمائے دینا صدقہ کرنا تیرا کم ہے اللہ دے غصے کو ٹھڈا کر دے رحمت جو تبدیل کر دے ہونا میرے رب کریم دا کم ہے فرمائے صدقہ پیادی دے جتنا معلوم دے اللہ دے نام دے خرچ کر چھوڑیں دینا آج مجھے دعوت لوگ پیسے کو چمڑے پہنا مال کو چمڑے پہنا آدھے اولاد واسطے بڑے دا پیا آدھے نسل میں آباد تھی بنینا میں آدھے اولاد کو اللہ دا قرآن سنا نسلہ
دولت نال آباد نہیں ہوندیاں نسلاں قرآن نال آباد ہوندیاں نسلاں دولت نال آباد نہیں ہوندیاں نسلاں سنے نبی دی سنت نال آباد ہوندیاں اولاد کو اللہ دا قرآن پڑھاونا تو مردہ پیوں اولاد مسجد آباد کرے سے اللہ تیری قبر کو آباد کر چھوڑے سے توجہ فرما جڑا بندہ صدقہ کریں دے اندھو تے رب دی رحمت وس دیئے فرمایا بخیل رب دی رحمت کو دور ہے بخیل جہنم دے قریب ہے فرمایا سخی رب دی رحمت بھی قریب ہے تے رب دی جنت دے بھی قریب ہے سخی رب دے بھی قریب ہے تے رب دی رحمت دے بھی قریب ہے بخیل رب دی رحمت کو دور ہے تے بخیل رب دی فرمایا جنت کو دور ہے فرمایا ایک او گھرانہ ہے جیرا این گھرانے تے آیا تے جھولی اڈ کے آیا تے فرمایا ملائکو منگن دی ضرورت نہیں تھی آپ بھوکے رہ گئے تے دروازے تے آئے ہوئے کو خالی کرے نہیں بھیجا اے محمد تے آل محمد دی سنت ہے تے اصحاب محمد دی سنت ہے توجہ فرما جڑا بندہ صدقہ کرے دے آئی مال کو چمڑے کر لوگ انسان دنیا کو چمڑ گئے فرمایا ایا دنیا قبر دے اندر لانگتے وٹھوئے دی شکل دے اندر آوے سے اللہ اکبر کبیرہ میں ایک واقعہ کتاب دے اندر پڑھی نہیں اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام کا دور ہے فرمایا جڑا صدقہ کرنے نا صدقہ اللہ اکبر کبیرہ صدقہ جینے واسطے سایہ بنوے سے آپ جاؤ سبحان اللہ کیا بنوے سے صدقہ سایہ بنوے سے قیامت والے دن صدقہ انہیں واسطے چھام بنوے سے قیامت والے دن صدقہ انہیں واسطے سایہ ہو سے یہ صدقہ قبر دے اندر ڈھال ہو سے کہ صدقہ کرتے ہوئے سے قبر میں نام رم سے تو صدقہ پہلے آیا کڑا ہو سے تیرے کرتوتے کی وجہ کرتے قبر میں جو وٹھوا ہم سے تو صدقہ بے پاسو آیا کڑا ہو سے فرمایا تیرے گناہ ہو سے تو صدقہ پہلے آیا کڑا ہو سے فرمایا صدقہ گھنتے ہوئے سے قبر کو ٹھنڈک کون سے صدقہ گھنتے ہوئے سے اللہ قبر کو جنت دا باغ بنے سے اللہ جتنا طاقت دیتی ہے جتنا وسعت دیتی ہے رب دے نام دوتے خرچ کرن تیرا کم میں تے رحمتی چھال وسارے ونا میرے رب کریم دا کم میں اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے اندر ایک بندہ ہے فرمایا جڑا دھوبیے کپڑے دھوئیں دے لیکن ایسا بندہ انہیں وہ سارے بستی والے تنگن علاقے والے تنگن برادری والے اپنے پرائے سارے تنگن ہر وقت اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام کو شکایت لینے نہیں دی سیاں فلان آل آج زیادتی کی تیز فلان آل ادیاتی کی تیز اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام سرے دن سمجھیں دینا لیکن سمجھدا نہیں بل شکایت آویں دیئے ایک ریمال ساری قوم جمع تھی اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے خدمت دے اندر آویں دینا آتے آدھے کر دے اللہ دے نبی مہربانی فرماؤ اے بندہ نہیں سدھردا اے بندہ ہر وقت تکلیف آنے دے حسین دے واسطے بد دعا کرو اللہ کو موت دے وے دنیا دو تو ونجے اللہ دی مخلوق کو تنگ کرے دے اے جی زندگی نہ گزار جو اللہ دی مخلوق رات کو رو رو تے تیرے واسطے بد دعا کریں گی پیو وے اللہ اے ظالمی دنیا دے تے نہ راوے اللہ اے بدبختی دنیا دے نہ راوے فرمایا کتنا لوگ اسن جنہیں کو تے ستایا اسے رات کو انہیں دے ندر حرام تھی گیا اسے رات کو اٹھی تے دامن پھیلاتے آدھو سے ربا اے ظالم تیری دھرتی تے نہ راوے اے بدبخت تیری دھرتی تے نہ راوے اللہ دی مخلوق رو بد دعا نہ گن اللہ دی مخلوق رو دعا گن قبر دے اندر ون اللہ قبر کو جنت بار بڑا چھوڑے سی اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام سمجھے دن رکے دن لیکن باز نیم دا وقت گزرتا رہ گیا سارے
لوگ جمع تھی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت نرم دینا اللہ دے نبی دے واسطے بد دعا کرو توجہ فرما اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے ہاتھ اٹھائے نا اللہ دے نبی نے ہاتھ اٹھائے پیغمبر رسول نے ہاتھ اٹھائے بد دعا کی دیئے اللہ فرمے دے میرا نبی میں دوتے موت مسلط پیا کرے دا میں درو قبل پیا کروے دا اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم کو آدھنا آج دوتے موت آوے سے اللہ نے دسائے بندہ دنیا تو چلوے سے توری جان چھوڑوے سے ساری قوم انتظار دے اندر دھوبی کپڑے چار فرمایا دریا نہر وغیرہ دے کنارے دھوڑ لگیا کپڑے دھوئیں دے خوش کریں دے گرنی بدھے دے گرنی چاہ کے واپس ہم دے چلدیاں جس میں وستی دے قریب آیا ساری قوم دے لوگ جمع تھے کڑے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے خدمت دے اندر میں عرض کریں دے اللہ دے نبی تو ساتھ آوے آج بندہ واپس نام سے میرے اللہ نے وعدہ فرمائے میرے اللہ نے آکے آج بندہ واپس نام سے لیکن بندہ واپس آگے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام فرمایا ان دھوبی دے قریب ویندنا اللہ دے نبی بندے دے قریب ویندنا اللہ دے نبی فرمایا گنڈی کھولے دینا دیکھیں جو صحیح گنڈی دے اندر کو وڈا اجدہ ہاتھ ناگ بیٹھے دیا ناگ دے منہ دے اتے مہر لگی ہوئی ہے اللہ دے نبی فرمانے رسا آج کیا عمل کی دائی آج سیاں بیا تک کوئی عمل کرنی جس ویلے کپڑے دھومن واسطے گیا ہمیں کچھ روٹیاں بھی نال چاہ کے گیا ہمیں جس ویلے دریا دے کنارے بیٹا ماں ایک مسافر آگے جڑا بھوکا ودار آگے یار روٹی ہوئے تم مہربانی کرنے کو روٹی دے جا ہوا روٹی میں صدقہ کر دیتے بھی اے مسافر تو ہمارے روینا آدھا اللہ آئے ہوئے غضب تے کارنوں تو دور فرما دے بھی آئے ہوئے دور فرما دے بھی اللہ میرے پیٹ دے اندر لقمے دیون والے دوتے رام چا فرما میں کو کھوامن والے تے رام چا فرما اللہ اکبر کبیرہ اللہ دے نبی مخاطب دین نام دو اگر لگن تم کے تواستے آیا میں آدھے اللہ نے بھیجا جو ہی کو مارنے کو ختم کرنے لیکن جلے صدقہ کریں لگے اللہ میرے منہ کو بند کر دیتے اللہ پر میرے صدقہ کرنا ہی دا کم میں تیرے رحمت و سامن میں رب کریم صدقہ کرنے والے نا بڑا مقام ہے تو پیسے کو سنبھال دے رکھی تاکہ اولاد مرن دے بعد یہ شراب پینے مر رہے ہیں یہ پیسہ جمع کریں تاکہ اولاد زنا دے خرچ کرے تاکہ قبر دے اندر جو ونجے قبر دے اندر پتہ لگے اپنے ہاتھ نال خرچ نہ کریں اپنے ہاتھ نال خرچ نہ کریں چمڑی پیسے کو جرے لوگ پیسے کو چمڑین آجو کتھر قبرے دے مہمان بن گئے جرے اللہ دے دین دوتے خرچ کر گئے آج دین دیا بہارا لگیا بہن وانے دیکھ قبرے دوتے رب دی رحمت کھڑی کر جرے لوگ اللہ دے دین دوتے خرچ کر گئے بیوہ تے یتیم مسکین تے خرچ کر گئے اللہ دی مخلوق دوتے خرچ کر گئے اللہ دی مخلوق دوتے فرمایا خرچ کر گئے آج بن کے دیکھ اللہ انہیں دیا نسلوں بھی آباد کر چھوڑے جستے اللہ انہیں دیا قبرہ بھی بول اللہ انہیں دیا قبرہ بھی آباد کر چھوڑے جرا آرام کما فرمایا کچھا کر کے فرمایا جمع کر کے گئے آج انہیں دیا نتیجہ دیکھ اولادا فرمایا کیویں غلط رستے دوتے اوپر لٹارین ختم کر رہے ہیں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دوتے تنگ دستی ہے یہ نبی دی آم دوتے تنگ دستی کی واسطے امدی جتنا آوے ہاں سارے دا سارا کیا کرتے ہم اللہ دے نام دوتے خرچ کر چھوڑے نا اللہ اکبر کبیرہ حضرت حسن سڑی دوتے تنگ دستی آگئی ہے فرمایا کچھ دیوارہ ایجا گزرین جنہیں اندر گھر دے اندر فاقے ہی فاقے ہیں گھر دے اندر
اندر پریشانی ہی پریشانی ہے. اللہ اکبر کبیرہ. حضرت حسن سے فرمیندن میں قلم تے دوات تے کاغذ چوائمی ڈبئی میں خط لکھا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دو خط لکھا کہ جڑا وظیفہ سالانہ بھیجندے آوے وہ وظیفہ تھوڑا جہا چند دن پہلے بھیج دو میرے گھر دے اندر فاقے ہیں. حضرت حسن سے فرمیندن میں کاغذ بھی چوائم تے قلم بھی چوائم تے دوات بھی چوائم جو حضرت امیر معاویہ کو خط لکھا. کہہ کوں بولو تو صحیح کیا ہے. حضرت امیر معاویہ کو خط لکھا. فرمایا حضرت امیر معاویہ حضرت حسن کو بھی وظیفے دیندے ہن تے حضرت حسین کو بھی وظیفہ دیندے ہن تے نبی دی جتنا آل چاہو شیعہ سنی کتاباں. فرمایا حضرت امیر معاویہ کے دور کے اندر کیا نبی دی آل نے حضرت امیر معاویہ کو وظیفے گدر یا وظیفے کیا حضرت امیر معاویہ کو وظیفے کہتے استعمال کتن یا وظیفے ٹھکرا دیتن. آؤ اس کے نات یا کتاباں اٹھاؤ آؤ حقائق دیکھو. میں حقائق بیان کر لیا. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نیدے رہ گئے تے نبی دی آل گھندی رہ گئی ہے. سبحان اللہ. سبحان اللہ. اگر تیرا کوئی دشمن ہو ایمان رکھنا تو اپنے دشمن کو پانی کا گلاس گھن کے پیون برداشت نہیں کرے گا کہ وہ تا آل محمد ہے. اب جب سبحان اللہ وہ تا نبی دی آل ہے. بڑا لمبی تفصیل ہے ٹائم مختصر ہے. وظیفے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وظیفے دینے رہ گئے. حضرت حسن سے حضرت حسین گھندے رہ گئے. انہا خط لکھیا اللہ اکبر کبیرہ. بلکہ ایک روایت حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے پتر کو 500 درہم دیتے تے حضرت حسن تے حسین کو 1000 درہم دیتا. حضرت عبداللہ بن عمر آکر لگے اپنے ابے کو ابا صحیح میں تو اونجا ہڑے دا میدان جنگ دے اندر لڑتا رہ گیا. جنا حسن تے حسین چھوٹے ہن اے تا جبال ہن میں تلوار چاہتے میدان دے اندر وینا میرے کو 500 درہم دینے پہوے. حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما انہیں کو 1000 درہم دینے پہوے. اللہ اکبر کبیرہ. حضرت عمر نے یہ جو سنہری بول بولیں حضرت عمر نے یہ جو پیارے بول بولیں حضرت عمر دا یہ بول سونے دے پانی دے نال لکھن دے ڈالا ہے. فرمایا میرا پتر گال سن بے شک تو وڈا ہی تو پہلے میدان دے اندر تلواراں چاہ کے ویلا ہمیں لیکن میں کوئی دسا انہیں ابے جیاں تیرا ابا ہویا انہیں اماں جے تیری اماں ہویا انہیں نانے جیاں تیرا نانا ہویا. فرمایا انہیں ابا علی ہے انہیں امڑی بطول ہے انہیں نانا محمد الرسول ہے. او مطلب صحابت آل بیتی محبت رسامہ. حضرت عمر دا دور ہے تا فرمایا وظیفے پہ ملدن. حضرت عثمان دا دور ہے حضرت ابو بکر دا دور ہے تا فرمایا وظیفے ملدے پھر. حضرت امیر معاویہ دا دور ہے تا وظیفے بھی ملدے پھر خط بھی لکھی دے پھر. اللہ اکبر. میں اپنی گال مقاوام حضرت حسن سے فرمیندے میں قلم دوات چاہتے میں خط لکھا. اتنا دیر دے اندر میرے دل دے اندر خیال ہے نبی دا نواسا تو مخلوق تے بھروسہ کردا پئی خالق تے بھروسہ کیوں نہیں بھی کریندا. آدھے قلم تے دوات رکھ لیتے می لکھیا نمی اجائی ششو پنج درم سوچ بچار دے اندر ہم ندر آ گئی ہے گھل آ گئی ہے. ندر دے اندر اللہ نان محمد دی زیارت نصیب فرمانے نصیب نان محمد دی زیارت نصیب تیئے نانا محمد کچھ دینا. او میرا نواسا آپ سنا حضرت حسن سے یادن کافی لیوارا تو تنگ دستی ہے. رحمت والے نبی فرمیندن میں محمد دے کو وظیفہ رسوا دعا رسا دعا منگن تیرا کمیں تے روزی دا انتظام کر دیونا میرے رب کریم دا کام. رحمت والے نبی نے خواب دے اندر
فرمایا دعا دسی ہے کہ دعا ان کتاب دے اندر نہ ترجمہ لکھا گئے تھے ان کتاب کو لکھن والا بھی ماہر ہے ماہر برادری ہے بیٹھی ہے وہ عالم مار محمد انہیں ایک کتاب لکھی ہے اللہ اکبر کبیرہ فرمایا اللہ دے ہوتے بھروسہ کر اللہ دی مخلوق دے ہوتے بھروسہ نہ کر دعا میں منگے لمبی دعا ہے میں مختصر اپنی گال کرا بھئی حدیث صاحب تے بھئی آبے صاحب کو نظم واسطے بھی ٹائم لے ہونے تے میں اپنی گال بھی تو آپ کو سمجھاؤں نہیں ہے بارہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں خواب دے اندر نانے محمد کی زیارت تھی ہے نانے محمد نے میں کو کچھ کلمات سکھائیں نانے محمد نے میں کو دعا سکھائی ہے فرمایا میں کو دعا پڑھن شروع کر دیتے ہوئی اجا ہفتہ کہنا گزریا پہلے حضرت امیر معاویہ 2000 درہم دینے رہے حال فرمایا کہ ہفتہ کہنی مکیا فرمایا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے 5000 درہم میرے کول بھیج دیتے 5000 درہم آگئے بھلا جنہ 5000 درہم آئے فرمایا ہی رات ول نانے محمد کی زیارت کہیے نانا محمد کچھ دے دے دسا میرا نواسا الحمدللہ اللہ نے انتظام کا دیتے رحمت والے نبی فرمینے جنہ اللہ تے بھروسہ چا رکھے اللہ تے امید چا رکھے اللہ دے سہارے نار زندگی گزارے میرا نواسا ہوتا نتیجہ ہی ہوندے جنہ غیرین دے کو جھولی پھیلاوے فرمایا ساری زندگی فرمایا جھولی پھیلے ہی رکھ دے جنہ رب دے کو جھولی چا پھیلاوے فرمایا لوگوں سو کو ضرور دنیا دے اندر اندر لیکن رب جر میرے دے دے بلے جھولی ہم پھٹ دے بہرحال اتنا گالی ٹائم مختصر ہے اعتکاف بھی باونے اللہ دے نبی فرمائے جڑا بندہ اعتکاف کرے اعتکاف نو حج تے نو عمرے دا ثواب ہے اکو تا